ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان
سرور کون و مکان ساری کائنات دے رہبر و رہنما پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عظیم الشان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 25واں پارا، سورت دا نام سورہ شورا، سورت دا آخری رکوع مسند احمد دے اندر صحیح سند دے نال موجود ہے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، من کانت لہو ثلاث بنات، جس بندے نو اللہ نے 3 بیٹیاں عطا کی دیا، فصبر علیہن، پھر انہاں دی ولادت تے صبر کیتا، فأطعمہن، پھر اپنی استطاعت دے مطابق انہاں بچیاں نو کھلایا، وسقاہن، اور پلایا، وکساہن، اور لباس پہنایا، من جدتہ کن لہو حجابا من النار، تو قیامت دے دن اس بندے واسطے اس خوش بخت انسان دیاں بیٹیاں جہنم دی آگ دے درمیان پردہ حائل ہو جان گیا۔ دوسری حدیث مبارکہ صحیح مسلم دے اندر موجود ہے۔ اس حدیث دے راوی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے بیان کر دینے کہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جس بندے نے اپنیاں 2 بیٹیاں دی بلوغت تک پرورش کی تھی اور انہاں بیٹیاں دی تربیت اچھی کی تھی، آپ فرماندے نے او بندہ جنت دے اندر انج میرے نال ہوئے گا جس طرح 2 انگلیاں آپس دے اندر نال نال نے۔ ہن انہاں دونوں احادیث مبارکہ چوں معلوم اے ہویا کہ اللہ دیاں عطا کیتیاں ہویاں بیٹیاں حصول جنت دا سبب ہے۔ اور اج دے اس خطبہ جمعہ دے اندر میں بیٹی دی شان اور بیٹی دی عظمت دے عنوان تے گفتگو کرن دی کوشش کراں گا۔ اللہ دے حضور دعا فرماؤ کہ اللہ ساڈیاں اولاداں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا چھڑے۔ میرے برادر آئیے ذرا غور فرمانا، رب العالمین نے عورت نو 4 روپ عطا کیتے نے، ماں، بہن، بیوی اور بیٹی۔ عورت جدو ماں بندی ہے تے جنت او دے قدمہ اندر رکھ دیتی جاندی ہے، عورت جدو بیوی بندی ہے تے شوہر دا ادھا ایمان مکمل کر دیندی ہے، عورت جدو بہن بندی ہے تے مرد اندر غیرت دے جذبات پیدا کر دیندی ہے، عورت جدو بیٹی بندی ہے تے والدین نو جنت دے اندر لے جان دا سبب اور ذریعہ بنا دیندی ہے۔ اور ابتدا دے اندر اے بات ہمیشہ واسطے اپنے ذہن نشین فرمانا کہ ساڈے موجودہ معاشرے دے اندر بیٹی نو ناپسند کرن دی روش پروان چڑھ دی جا رہی ہے۔ بہت سارے گھراں اندر بیوی تے جسمانی ظلم ہوندا ہے تے بیٹی دی پیدائش دی وجہ تو بیوی تے ذہنی تشدد ہوندا ہے تے بیٹی دی پیدائش دی وجہ تو بیوی نو طلاقاں دیا دھمکیاں دتیاں جاندیاں نے تے بیٹی دی پیدائش دی وجہ تو بیوی نو گھروں کڈیا جاندا ہے تے بیٹی دی پیدائش دی وجہ تو
حالانکہ بیٹی دی پیدائش اندر عورت بالکل بے قصور ہے، کیونکہ بیٹیاں عطا کرنا اور بیٹے عطا کرنا اے عرش والے رب دے اختیار دے اندر ہے، اور قرآن بھی تے اس بات دا اعلان فرما رہا ہے۔ آئیے ذرا بڑے پیار اور بڑی محبت دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن اور صاحب قرآن امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دے پیارے فرامین نو اپنے ذہن نشین فرمانا۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اعلان فرما دیو، فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، میں رب العالمین نے اپنی بابرکت کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اس بات دا اعلان فرما دیتا ہے، فرمایا للہ ملک السماوات والارض، لوگوں ساریاں زمینہ اور سارے آسمان دی بادشاہت، سارے آسماناں دی بادشاہت، سارے آسماناں دی بادشاہت دا مالک میں رب العالمین، یخلق ما یشاء، میں رب جو چاہنا وا اوہی پیدا کرنا وا، یخلق ما یشاء، میرے پیدا کرن دے اندر کسے دا کوئی زور اور وس نہیں جے چلدا، یہب لمن یشاء اناثا، میں جنوں چاہنا وا بیٹیاں عطا کر دینا وا، ویہب لمن یشاء الذکور، اور میں جنوں چاہنا وا بیٹے عطا کرنا وا، او یزوجہم ذکرانا واناثا، میں جنوں چاہواں بیٹیاں تے بیٹے ملا کے عطا کر دیواں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ میں جنوں چاہواں تے کچھ بھی عطا نہ کراں، میں رب العالمین اپنی مرضیاں دا مالک ہاں، میں رب العالمین اپنی مرضیاں دا مالک ہاں، کسے نو میری مرضی دے اندر کوئی اختیار نہیں، تیاں دے وے پت دے وے اس دی رضا، او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، تیاں دے وے پت دے وے اس دی رضا، او کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا، لکھ پاویں ہنجواں دے موتی رولنے، لکھ پاویں ہنجواں دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے۔ میرے بھائی رب العالمین دے قرآن چو پتہ اے چلیا بیٹیاں عطا کرن والی رب دی ذات ہے، بیٹے عطا کرن والی بھی عرش والے رب دی ذات مبارکہ ہے۔ رب العالمین اپنے بندے نو کچھ بھی نہ عطا کرے تامی عرش والے پروردگار دی مرضیاں نے۔ لو قرآن دا ایک اور مقام اپنے ذہن نشین فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے المال والبنون زینت الحیات الدنیا، لوگوں مال اور بیٹے دنیا دی زیب و زینت ہے، مال اور بیٹے
دنیا دی خوبصورتی ہے والباقیات الصالحات اور ہمیشہ رہنے والی نیکیاں خیر عند ربک ثوابا و خیر عملا رب دے نزدیک ثواب اور امید دے لحاظ نال زیادہ بہتر نے۔ تو اس آیت مبارکہ دے اندر الباقیات الصالحات تو مراد امام عبید بن عمیر رحمت اللہ علیہ کہ جیڑے مکہ مکرمہ دے اندر موجود بڑے بڑے تابعین دے امام سن، اور امام عبید بن عمیر رحمت اللہ علیہ نے حضرات صحابہ چو اپنے باپ عمیر، حضرت عمر، حضرت علی المرتضی، حضرت ابو ہریرہ، حضرت ابو سعید خدری، حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہم دے کولوں احادیث روایت کیتیاں نے۔ تو امام عبید بن عمیر رحمت اللہ علیہ فرماندے نے کہ والباقیات الصالحات تو مراد نیک اور صالح بیٹیاں نے۔ پھر ترجمہ انج بنے گا کہ مال اور بیٹے دنیا دی زیب و زینت ہے، مال اور پتر جیڑے نے دنیا دی ایک خوبصورتی ہے، مگر اللہ دے نزدیک نیک اور صالح بیٹیاں پترہ نالوں سے زیادہ بہتر تے مقدم ہے۔ اس واسطے میرے بھائی اگر اللہ ذوالجلال والاکرام نے تینوں بیٹے اور بیٹیاں عطا فرمائیاں نے تے بیٹیاں نالوں بیٹیاں نو زیادہ مقدم رکھیا کر، بیٹیاں دے نال زیادہ پیار اور محبت کریا کر، کیونکہ اے بیٹیاں اپنے ماپیاں دے نال بڑا پیار تے بڑی محبت دے نال پیش ہوندیاں نے، بڑا زیادہ پیار کر دیا نے اپنے ماپیاں دے نال۔ اے پھول جیسیاں کلیاں اللہ اللہ، اور میں تے نہیں نہ کہہ رہا، خود میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام نے ارشاد فرمایا ہے، اے مسند احمد دی روایت ہے، اور اس حدیث دے راوی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ نے کہ جیڑے سن 59 ہجری دے اندر ملک مصر دی سرزمین تو رحلت فرما گئے، حضور علیہ السلام دی وفات دے بعد 48 سال تک دنیا تے زندہ رہے نے، اور پیارے پیغمبر علیہ السلام دیا 55 احادیث دے راوی نے مسند احمد دے اندر اور طبرانی دے اندر موجود ہے۔ اس روایت اندر اے سند دے لحاظ دے نال روایت ضعیف ہے، مگر مانوی اعتبار دے نال بالکل درست اور صحیح ہے۔ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے آقا فرماندے نے لا تکرہوا البنات، لوگوں بیٹیاں دے نال نفرت نہ کریا کرو، لا تکرہوا البنات، اپنیاں بیٹیاں دے کولوں منہ نہ پھیر لیا کرو، لا تکرہوا البنات، لوگوں بیٹیاں نو حقیر نہ سمجھیا کرو، لا تکرہوا البنات، بیٹیاں نو اپنی محبت دے کولوں دور نہ رکھیا کرو، فَإِنَّهُنَّ الْمُؤْنِسَاتِ، کیونکہ اے بیٹیاں اپنے ماپیاں دے نال پیار اور محبت کرنے والیاں نے، الغالیات، آپ فرماندے نے اے بیٹیاں عام اور معمولی چیز نہیں بلکہ بڑی قیمتی چیز ہے۔ میرے بھائی پتہ ہے چلے بیٹیاں ماپیاں دے نال بڑیاں محبتاں کرنے والیاں نے، اور بیٹیاں اللہ دے نزدیک بڑی عمدہ اور قیمتی چیز ہے۔ لو دوسری حدیث جیڑی ہے صحیح بخاری دی ہے اور صحیح مسلم دے اندر بھی موجود ہے، اور اس حدیث دیاں راویہ میری اور تواڈی روحانی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نے کہ جیڑیاں سن مدینہ طیبہ دے اندر سن 57 ہجری نو 10 رمضان المبارک بروز منگل نو میری تے تواڈی روحانی اماں جان دنیا تو رحلت فرما گئی، فوت ہوئیاں تے انہاں
دا جنازہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے پڑھایا سی۔ پیارے پیغمبر علیہ السلام دی رحلت دے بعد 46 سال تک دنیا تے زندہ رہیا نے، اور حضور علیہ السلام دیاں 2210 احادیث دیاں راویہ نے بیان کر دیا نے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم گھر دے اندر موجود نہیں سن۔ امی جان فرماندیاں نے میرے گھر دے دروازے تے دستخط ہوئی، میں دروازہ کھولیا تے ایک مسکین بیچاری عورت اپنی 2 بیٹیاں نو لے کے میرے کولو کھانے دا سوال کر دیے۔ امی جان فرماندیاں نے میرے کول 3 کھجوراں سن، او 3 کھجوراں میں اس عورت نو دے دیتیاں۔ سیدہ عائشہ فرماندیاں نے میں ویندی جا رہی ہاں، اے بیچاری خاتون جیڑی ہے ایک کھجور اپنی بیٹی نو دے دیندی ہے، دوسری کھجور اپنی دوسری بیٹی نو دے دیندی ہے، اور تیسری کھجور آپ کھان لگ دی ہے۔ تے دونوں بیٹیاں نے جلدی دے نال کھجوراں کھا کے ماں دی کھجور وال للچائیاں ہوئیاں نظراں دے نال ویکھن لگ پیندیاں نے۔ ماں نے ویکھیا انج لگدا ہے کہ میریاں بچیاں نو بھوک زیادہ لگی ہے۔ ماں نے اپنے منہ دے اندر او کھجور ڈالن دی بجائے انہاں دونوں بچیاں نو ادھی ادھی کھجور دے دیتی ہے۔ امی جان فرماندیاں نے میرا دل پر آیا، ایک ماں اپنی بیٹی دے پیچھے اپنیاں بیٹیاں دے پیچھے اتنی زیادہ قربانی دے رہی ہے، آپ کھادی نہیں، آپ بھوکی رہ گئی ہے تے بیٹیاں دا پیٹ پال رہی ہے۔ تھوڑی دیر دے بعد کائنات دے امام پیغمبر علیہ السلام گھر دے اندر تشریف لے آئے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے اے اللہ دے نبی جی آج میں اپنے گھر دے اندر معاملہ ویکھے آئے، اللہ دے نبی جی اس طرح میں عورت نو ویکھے آئے اپنی بیٹیاں دے نال بڑا زیادہ پیار کر دیے، بڑیاں زیادہ محبتاں کر دیے۔ میرے آقا علیہ السلام نے اس موقع دے اپنی زبان نبوت و ارشاد فرمایا سی، آپ فرماندے نے عائشہ پیاری سن لے، منبتلی من البنات بشیء فاحسن الیہن، آپ فرماندے نے عائشہ جس بندے نے اپنی بیٹیاں دی وجہ تو اپنے آپ نو تھوڑی جئی تکلیف دے اندر بھی مبتلا کر لیا، کن لہو سترا من النار، آپ فرماندے نے کل قیامت دے دن اے بیٹیاں اپنے ماپیاں دے اور جہنم دی اگ دے درمیان رکاوٹ بن جان گیا۔ یعنی میرے بھائی بتا اے چلیا بیٹیاں دی پرورش جیڑی ہے اگ دی رب دی جنت دی اگ دی خلاصی دے کولوں ایک ذریعہ تے سبب ہے۔ لو ایک اور حدیث سنن ابن ماجہ دی سماعت فرما لو، اس حدیث دے راوی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ نے، اور اے روایت جیڑی ہے سند دے لحاظ دے نال بالکل صحیح ہے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے من کان لہو ثلاث بنات، اوہی روایت جیڑی میں تمہیدی طور تے تساں احباب دے سامنے خطبہ مسنونہ دے بعد پڑھی ہے، لو پھر سن لو تے اپنے کلیجے جیڑے نے پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دے نال ٹھار لو۔ آپ فرمان دے نے من کان لہو ثلاث بنات، جس بندے نو اللہ نے 3 بیٹیاں عطا کی دیا، فصبر علیہن، پھر انہاں بیٹیاں دی پیدائش تے او بندہ صبر کردا ہے، وَأَطْعَمَهُنَّ، اور انہاں بیٹیاں نو اپنی ہمت دے مطابق کھلاندا ہے، وَسَقَاهُنَّ، اور اپنی بیٹیاں نو پلاندا ہے، وَكَسَاهُنَّ مِنْ جِدَّتِهِ، اور انہاں بیٹیاں نو لباس بھی اپنی ہمت دے مطابق پہناندا ہے۔
कुन्ना लहू हिजाबम मिनन्नार। मेरे आका फरमांदे ने इस खुश नसीब बंदे दियां ए बेटियां जेड़ियां ने अपने बाप वास्ते जहन्नम दी अग दे दरमियान पर्दा बन जान गिया। इस वास्ते मेरे भाई बेटियां अल्लाह दी तरफों एक अजीम नेमत है कि जिदी परवरिश दा सिला जन्नत जहन्नम दी खलासी है। और फिर इन्हां बेटियां दी परवरिश दी वजह तो रब्बुल आलमीन जन्नत भी अता फरमानगे। और जन्नत दे अंदर प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी रिफाकत भी नसीब फरमानगे। मुस्नद अहमद के अंदर मौजूद है, आमिना दिलाल अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा अपनियां दो बेटियां दी परवरिश करदा है, उन्हां दी अच्छी तरबियत करदा है, उन्हां नू दीनी तालीम सिखांदा है, मेरे आका फरमांदे ने ओ बंदा रब दी जन्नत दे अंदर मेरे नाल इंज होएगा जिस तरह आ दो उंगलां नाल नाल। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। इस वास्ते मेरे भाई बेटियां दे नाल नफरत ना करया कर, बेटियां दे कोलों नफरत दा इजहार ना करया कर, बल्कि बेटियां दे नाल बेटियां नालों ज्यादा प्यार ते मोहब्बत करया कर, क्योंकि ये बेटियां मासूम कलियां जेड़ियां ने ये ते रब दी जहन्नम दी अग दे कोलों बचाव दा जरिया है। और मैनू याद आया मकतबा दारुस्सलाम एक किताब है, मकतबा दारुस्सलाम दे चेयरमैन ने अब्दुल मालिक मुजाहिद हाफिज़हुल्लाह, लाहौर तो एक रिसाला छाया हुंदा अजे भी हुंदा है, ज़ियाए हदीस हर महीने निकलता है। अज तो कोई तकरीबन 4-5 साल पहले उस ज़ियाए हदीस रिसाले दे अंदर मौलाना अब्दुल मालिक मुजाहिद हाफिज़हुल्लाह ने एक सऊदी अरब दा वाकया तहरीर कीता है, और उस वाक़े दे अंदर साडे वास्ते बड़ा ज्यादा सबक पाया जाता है। मौलाना अब्दुल मालिक मुजाहिद हाफिज़हुल्लाह तहरीर करते हैं कि बैरून मुल्क दे अंदर एक आदमी सी, उस आदमी नू रब्बुल आलमीन ने पै दर पै 6 बेटियां अता कीतियां। हर दफा उन्होंने बेटे की उम्मीद हुंदी सी, 6 बेटियां अता कीतियां ते हुण 7वें बच्चे की उम्मीद है। ते बच्चे की पैदाइश तो पहले अपनी बीवी नू धमकियां लांदा है, ताने ते मेने भी मारदा है, और उन्होंने कहंदा है 6 बेटियां पैदा हो गई ने, हुण मेरे कोलों ज्यादा सबर नहीं हो सकता, अगर हुण 7वीं भी बेटी पैदा होई ते तू मेरे घर दे अंदर मैनू नजर नहीं आ सकेंगी, मेरा तेरे नाल ताल्लुक ही खत्म हो जाएगा। बीवी जेड़ी है परेशान हो जाती है, अर्श वाले रब दे सामने आहो सारियां कर दिए, ए अर्शा वालिया अगर तू बेटियां अता करना है, ये अंदर वेला वाला मेरा की इख्तियार है, अल्लाह बेटियां भी तू अता करना है ते बेटे भी तू ही अता करना है। ए अर्शा वालिया अगर हुण बेटा पैदा ना होया, मैं अपनियां 6 बच्चियां नो और 7वें बच्ची या बच्चे नू लैके किधर जावांगी। रब दे सामने आओ जारियां कर दी पई है। अल्लाह अल्लाह एदा खामन जेड़ा है अपनी बीवी नो इस तरह दी संगीन गुफ्तगू सुना के ते सौ जांदा है। ख्वाब दे अंदर वेंदा की है कि 2 आदमी इस आदमी नो जहन्नम दे दरवाजे ते लैके जांदे ने, जहन्नम दे पहले दरवाजे ते लैके जांदे ने। एदी पहली बेटी जेड़ी है जहन्नम दे पहले दरवाजे ते एदे वास्ते आड़ बन जांदी है, मैं अपने अब्बू नू जहन्नम दे अंदर नहीं
جان دینا او دو آدمی جڑے نے اس بندے نو جہنم دے دوسرے دروازے تے لے کے جاندے نے اوتھے دی دوسری بیٹی کھڑی ہے تیسرے چوتھے پنجویں چھویں جہنم دے دروازے تے جاندے نے تے 6 دروازے تے اے دی بیٹی جیڑی ہے اے دے واسطے پردہ حائل ہو جاندیاں نے اللہ اللہ جہنم دے آخری 7ویں دروازے تے لے کے جاندے نے اوتھے انو اے دی بیٹی نظر ہی نہیں آ رہی ہے انہیں جناب ویکھیا کہ جہنم دے 7ویں دروازے تے بیٹی آر نظر نہیں آ رہی ہے بیٹی حائل نظر نہیں آ رہی ہے تے انہاں بندیاں نے اس بندے نو جہنم دے 7ویں دروازے جو جہنم دے اندر سٹ دیتا اے بندہ جلدی دے نال بیدار ہویا گھبران لگ پیندا ہے ساری گل سمجھ آ جاندی ہے کہ اے جیڑیاں میریاں 6 بیٹیاں نے اے تے میرے واسطے جہنم دے اندر آر بن گئیاں نے اگر 7ویں بیٹی نہ ہوئی تے ہو سکدا میں جہنم دا بالن بن جاواں سجدے پہ جاندا ہے آندا اللہ میں جو کچھ بھی آکھے ہے مینوں پچھلیاں معاف کر دے عرشاں والیا میں تیرے کولوں بیٹے دا نہیں بلکہ بیٹی دا سوال کرنا وا چلو میں کل قیامت دے دن جہنم دے دروازے چوں تے بچ جاواں گا میرے بھائی اے او بیٹیاں نے کہ جنہ بیٹیاں دے بارے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کہ بیٹیاں اپنے باپ واسطے جہنم دے درمیان آر اور حائل بن جاندیاں نے آئیے میرے بھائی ذرا غور فرمانا اے اوہی بیٹی ہے کہ جنوں دور جہلیت دے اندر ظلم و ستم دا اس قدر نشانہ بنایا جاندا سی کہ زمین دے اندر زندی نو اس بچی نو دفن کر دیتا جاندا سی اور اے نہیں حرکت بد دا تذکرہ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا او جہلیت دی جڑی اینا دی رسم سی بیٹی نو زندہ درگور کر دیندے اور اس وقت اینا لوگاں دی کیفیت کی سی کہ جدو اینا دے گھر بیٹی پیدا ہوندی سی تے ہوندا کی سی اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ اور جدو اونا چو کسے نو بیٹی دی خوش خبری سنائی جاندی ہے کہ تیرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے ظل وجہہ مسودًا وَهُوَ کظیم تے او دا چہرہ کالا سیاہ اور غمزدہ ہو جاندا یتوارا من القوم من سوء ما بشر بہ بیٹی دی خبر سن کے لوگاں دے کولوں لکدا چھپدا پھردا ایمسکہ علی ہون ام یدسہ فی التراب سوچدا ہے کہ اس بیٹی جیسی ذلت نو کول رکھاں کہ مٹی دے اندر دبا دیا الا ساء ما یحکمون لوگو ویکھو اے لوگ کنے برے فیصلے کر دینے اور آج بھی ساڑھے موجودہ معاشرے دے اندر ایسے بدبخت اور خبیث قسم دے لوگ موجود نے کہ جیڑے اس ہی زمانہ جہلیت دی طرح بیٹی دی پیدائش تے بیٹی دے نال درندانہ اور ظالمانہ رویہ اختیار کر دینے اور جناب ظلم دے اندر بدبخت اینے ود جاندے نے کہ رب العالمین نو بھی بھول جاندے نے کہ کل قیامت دے دن اسی عرش والے رب نو کی جواب دیاں گے تھوڑے دن پہلے 7 مارچ بروز سموار والے دن میاں والی دے اندر ایک درندہ صفت انسان نے اپنی بیٹی پہلی او دے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے ماں جیڑی اپنی بیٹی نو دودھ پلا رہی ہے بدبخت نے ہاتھ دے اندر پسٹل پکڑیا ہے اور ایک خبیث درندہ صفت انسان جیڑا ہے بڑے غرور دے نال غصے دے اندر آ کے اپنی بیوی دی گود دے وچوں بچی نو اٹھاندا ہے زمین تے پٹخ کر کے مار دیندا ہے اور اس بدبخت نے پے در پے اس معصوم بیچاری 7 دن دی معصوم بچی نو انہیں 5 فیر پسٹل دے لگا دیتے نے اتنا بڑا شدید شقیق القلب انسان ہے اور آج تو 4-5 سال پہلے لاہور دے اندر ایک رکشہ ڈرائیور سی او دے گھر دے اندر تیسری یا دوسری بیٹی پیدا ہوئی اس بدبخت نو اینا غصہ آیا کہ بیٹی کیوں پیدا ہو گئی ہے بیٹی نو پکڑ
پکڑیا تے دریائے راوی دے اندر زندی نو لیا کے سٹ دیتا. اسی طرح کچھ عرصہ پہلے شیخو پورا دے اندر ایک درندہ صفت انسان شقیق القلب نے بھی یہ ہوئی کیتا. اے دے گھر دے اندر بدبخت دے گھر دے اندر بیٹی پیدا ہوئی, بجائے ایک رب دا شکریہ ادا کردہ اس ظالم نے بیٹی نو پانی دے ٹب دے اندر ڈبو کے تے انو جناب غوطے دے دے کے تے قتل کر دیتا. ایسے ہی وہ بد نصیب نے کہ جنہ دے بارے قرآن اعلان فرما رہے ہیں. اللہ ذوالجلال فرمان دینے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. جدو انہاں دے گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے تے انہاں دا چہرہ جیڑا ہے کالا سیاہ ہو جاندا ہے, ایک غم دے اندر مبتلا ہو جاندے نے. اللہ اللہ اور انہاں حالات دے اندر بیٹی دے نال ایسا سلوک کیتا جاندا سی کہ عورت نو پیدائش دے وقت کنویں دے کنارے تے لے جایا جاندا اور گھر دا سربراہ دائی نو کہندا اگر تے میری بیٹی دے گھر دے اندر بچہ پیدا ہویا تے میری بیوی نو بڑے احترام دے نال بڑے جناب بڑی خوشی دے نال انو میرے گھر دے اندر لے کے آؤنا ہے. اگر میری بیوی دے گھر دے اندر بیٹی دی پیدائش ہوئی ہے تے اسے ویلے ہی میری بیٹی نو زندی نو کنویں دے اندر سٹ دینا ہے. اینا حالات دے اندر پیارے پیغمبر علیہ السلام دنیا تے تشریف لے آئے نے. ظلم بیٹیاں تے اینا زیادہ ہوندا سی کہ زندی بیٹی نو زمین دے اندر ہی دفن کر دیتا جاندا سی. اور اس وقت دے حالات کیسے سن, لوکی پوج دے پیسن قبرانو, لوکی پوج دے پیسن قبرانو, کئی قبرانو کئی شجرانو, کئی شجرانو کئی حجرانو, اونا در در دے پجاریانو, اونا در در دے پجاریانو, سونا ایک در تے جو کانایا کائنات دا بن کے امام آیا. ٹوٹ زور گئے شاہ زوران دے میرے نبی دی آمد دے نال, ٹوٹ زور گئے شاہ زوران دے ودے حوصلے کل کم زوران دے. سونا دکھیانو گل لانا آیا کائنات دا بن کے امام آیا. اوتے کرما والا کریم آیا, اوتے کرما والا کریم آیا. مٹھی زبان تے خلق عظیم آیا, اوتے رب دا وکھرا انعام آیا. کائنات دا بن کے امام آیا, جدے لباں دے اوتے رب بولدا سی, جدے لباں دے اوتے رب بولدا سی. سونا رحمت موتی رولدا سی, او دا بولنا رب دا کلام آیا. کائنات دا بن کے امام آیا. بچیاں روندیاں تے کر لاندیاں نو, ارے بچیاں روندیاں تے کر لاندیاں نو, وچ قبراں دے پورے آ جاندا سی. اونا بے بس تے مظلوماں لئیے, اونا بے بس تے مظلوماں لئیے. سونا رحمت دا پیغام آیا, کائنات دا بن کے امام آیا. کون میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آؤں دے نال, آمینہ دلال علیہ السلام دی بعثت دے نال رب العالمین نے بیٹی نو او شان اور او عظمت عطا فرما دیتی سی کہ جیڑی اج بھی دوسرے کسے
کسے مذاہب دے اندر نہیں پائی جاندی ہے۔ کیسی بیٹی دی عظمت نو رب العالمین نے بلند فرما دیتا ہے۔ مسند احمد دے اندر موجود ہے، آمنہ دے در یتیم علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے جن نے بیٹی نو زندہ درگور نہ کیتا، جن نے بیٹی نو قتل نہ کیتا، دوسرے نمبر تے جن نے بیٹی نو محبت دے اندر حقیر نہیں سمجھیا، محبت بڑھ چڑھ کے کیتی ہے، اور تیسرے نمبر تے میرے آقا فرماندے نے جیڑا بندہ بیٹے نالوں زیادہ بیٹی نو ترجیح دیندا ہے، آپ فرماندے نے ادخلہ الجنہ، او بندہ رب دی جنت دے اندر داخل کیتا جائے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائی سانو شریعت اسلامیہ دے وچوں تعلیم ملدی پئی ہے کہ بیٹی دے نال پیار کرنا ہے، بیٹی دے نال محبتاں کرنیاں نے۔ اللہ اللہ، اور بعض دفعہ اس طرح بھی تے ہوندا ہے نا، بیٹی رب دی طرفوں اے باعث ہدایت ثابت ہو جاندی ہے۔ مکتبہ دارالسلام دی ایک کتاب ہے سنہری کرنے، او دے صفحہ 351 تے ایک واقعہ تحریر ہے بیرون ملک دا، غالباً سعودی عرب دا واقعہ کہ ایک نوجوان دے گھر دے اندر ایک بیوی اور ایک دی بیٹی 5 سال دی ہے۔ نوجوان جیڑا ہے بریاں مجلساں اٹینڈ کرنے والا، رات دے آخری حصے تک اپنے برے یاراں بیلیاں دے نال مجلساں برپا کرنے والا۔ بھائی بیوی نے بڑا سمجھایا کہ تہاڈا لیٹ گھر دے اندر آنا غیر مناسب ہے، اپنیاں مجلساں اور اپنے جڑے یار دوست نے وہ اچھے قسم دے جڑے نے انہاں نو اپناؤ۔ لیکن اے نوجوان جیڑا ہے بیوی دیاں گلاں سندا ہے، ایک پاسیوں سندا ہے دوسرے پاسیوں نکال دیندا ہے۔ ایک دن انج ہویا، رات دے آخری وقت نا تقریباً کوئی 3 بجے دا ٹائم ہے، یارہ بیلیاں دیاں محفلاں چوں فارغ ہو کے آیا، ویکھیا بیوی اور بچی جیڑی دیے دونوں بستر تے سو رہے نے، آرام کر رہے نے۔ اپنے کمرے دے اندر چلا گیا، فحش جا کے تے فلماں لگا کے ویکھن لگ پیندا ہے۔ اے اپنے دھیان دے نال فلماں لگا کے ویکھ رہا ہے تے ویندیاں ویندیاں اے دی نظر پئی اے دی معصوم 5 سالہ بچی اے دے سامنے کھڑی ہے تے اپنے باپ نو آندی ہے، یا بابا عیب علیک اتق اللہ، یا بابا عیب علیک اتق اللہ۔ 3 دفعہ اے معصوم بچی جیڑی ہے اپنے باپ نو آندی ہے، اے میرے ابو جان بڑی معیوب عیب والی گل ہے، تسی اللہ دے کولوں ڈر جاؤ۔ 3 دفعہ اے گل کیتی تے بیٹی جیڑی ہے اپنی ماں دے کول جا کے تے سو جاندی ہے۔ باپ دے دل و دماغ دے اندر بیٹی دے اے الفاظ جڑے نے بار بار ٹکرا رہے نے۔ باپ نے انج سمجھیا کہ جس طرح میرے تے کوئی بہت بڑی ایک بجلی میرے تے پہ گئی ہے، اینو جھٹکا لگ جاندا ہے، پسینےوں پسینی ہو جاندا ہے، اپنے آپ دے اندر اے پریشان ہو رہا ہے، اپنے آپ دے اندر اے جناب ندامت اختیار کر رہا ہے۔ پریشانی غم جڑے نے بچی دے اینا کلمات دے نالے دے ود دے جا رہے نے، آرام اور سکون جیڑا اینو آئی نہیں رہا، بے سکونی دی ود دی جا رہی ہے، اینو پتہ ہی نہیں کہ منو کرنا کی چاہیے دائے، بڑے غم دے اندر مبتلا ہو جاندا ہے۔ ایسے کشمکش دے اندر اذان فجر ہون لگ پیندی ہے، اے دے کناں دے نال جا کے ٹکڑاندی ہے، جلدی دے نال مسجد دے اندر چلا جاندا ہے۔ اج مسجد دے اندر پتہ نہیں کنے کو سالاں دے بعد اے گیا ہے، کنے کو سالاں دے بعد انہیں اپنے رب دے سامنے اپنی جبین نیاز نو رکھیا ہے، سجدے دے اندر سر رکھن دی دیر اے دیاں ڈیکراں نکل جاندیاں نے، دل جیڑا ہے اینو سکون ملن لگ پیندا ہے، آہوزاریاں کرن لگ پیندا ہے،
آندا ہے اللہ جو پیچھے ہو گیا میں او دی معافی منگنا وا عرشاں والے اج دے بعد میں سیدھے رستے تے آ گیا وا نماز فجر پڑھی ہے اپنے گھر دے اندر آ جاندا ہے لباس تبدیل کردا ہے دفتر دے اندر چلا جاندا ہے دفتر دا مینیجر جیڑا ہے اینو ویندا تے حیران ہو جاندا ہے آندا یار رات دے آخری حصے دے اندر ساڈے وچوں اٹھ کے گیا ہے تے ہون جلدی دے نال ہی آفس دے اندر آ گیا ہے لگدا ہے تو تے اکھ لگا کے بھی نہیں ویکھی آرام ہی نہیں کیتا ایدیاں ڈیکراں نکل جاندیاں تے ساری گل بات تو آگاہ کردا ہے ایدا مینیجر آندا ہے او یار شکر کر رب العالمین نے تینوں بیٹی جیسی عظیم نعمت عطا کر چھڑی ہے ایک بیٹی دی وجہ تو رب العالمین نے تینوں ہدایت عطا کر دیتی ہے اپنی ڈیوٹی تو فارغ ہو کے اپنے کر جاندا ہے اپنی بیوی نو ویندا ہے تے ایدی بیوی جیڑی ہے آنسواں دے نال آہوزاریاں دے نال اپنے خامن دا استقبال کر دیے اے بیوی نو روندیاں ویندا ہے تے غم دے اندر مبتلا ہو جاندا ہے آندا اللہ والی یہ خیر تے ہے وے کیوں رو رہی ہیں بیوی ہائی مار کے آندی ہے اللہ والے او بھی ساڈی بیٹی جیڑی ہے اللہ نو پیاری ہو گئی ہے اینو اپنے کنا تے یقین ہی نہیں آ رہا کہ میری بیٹی میری بیوی جیڑی ہے مینوں بیٹی دی کیڑی بات سنا رہی ہے اے دے پیراں تھلوں زمین نکل جاندی ہے رو رہا ہے کرلا رہا ہے اللہ اپنے دوست احباب نو انہیں فون کیتا کہ اس طرح میری بیٹی اچانک ہی اللہ نو پیاری ہو گئی ہے یار اس نعمت دی قدر دا تے اودو پتہ چلدا ہے جدو اے دنیا تو چلی جاوے یا بیگانیاں دے گھراں دے اندر زندگی دے ایام گزارن لگوے اللہ بیٹی نو غسل دتا جاندا ہے کفنایا جاندا ہے دفن کرن دا وقت آندا ہے تے اے دے یار دوست احباب آندے نے اوے اللہ والے ساڈے نالوں زیادہ تیرا حق بندا ہے کہ تو اپنی بیٹی نو اپنے ہتھاں دے نال اے دی تدفین کرے اے ہن قبر دے اندر اترے آئے انہیں بیٹی نو اپنے ہتھاں تے چکے آئے تے لحد دے اندر اتار دیتا ہے نالے بیٹی نو ویندا جا رہا ہے تے نالے اشکبار ہوندا جا رہا ہے تے روندا روندا اپنی بیٹی نو اپنی زبان تو آندا ہے اے میری بیٹی تو منو غفلت دی نیند تو بیدار کر کے تے آپ تو سو گئی ہے اے میری پیاری بیٹی تو تے اوویں کہ جن نے منو نور ہدایت دا رستہ دکھایا ہے جن نے میری زندگی دے اندر اندھیریاں نو اجالیاں دے اندر تبدیل کر دیتا ہے اور اپنی زبان تو آندا ہے میں اس روشنی نو دفن کر رہا ہاں کہ جیدیاں شعاواں نے میری زندگی دی کایا پلٹ دیتی ہے میری بیٹی آپ روشنیاں دے اندر چلی گئی ہے میرے اندھیرے جڑے نے او دور کر گئی ہے اس واسطے میرے بھائی بیٹیاں بعض دفعہ جیڑیاں نے او باعث ہدایت بھی بن جاندیاں نے بڑے لوگ ویکھے نے اللہ دی قسم بیٹی پیدا ہوندی ہے تے بڑے بڑے گناہاں دے کولوں باز آ جاندے نے بیٹی پیدا ہوندی ہے تے بڑیاں بڑیاں برائیاں دے کولوں توبہ کر لیندے نے میرے بھائی گل ایک ہوئی ہے انہاں بیٹیاں دی پرورش کرے گا رب العالمین جنت بھی عطا فرما دیں گے اور جنت دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ بھی نصیب فرما دیں گے دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام دی قبل اندھیرا سی
نالے ظلم دا جگ تے ڈیرا سیے آیا مرشد تیرا میرا سیے سارے جگ دا اندھیرا مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جس نے بیٹی روندی تے کرلاندی سیے بیٹی روندی تے کرلاندی سیے ہاتھ بن کے ہاڑے پاندی سیے زندہ دفنائی جاندی سیے سارا کفر اے ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب ادب سکھا لے گا جیڑا پالے خوب سنبھالے گا او آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا جو پابند بیٹی قرآن دیے نالے آقا دے فرمان دیے او تے رحمت رب رحمان دیے سونا رحمت جڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اور اسے بیٹی دے بارے قرآن کہہ رہا المال والبنون زینت الحیات الدنیا لوگوں مال اور بیٹے دنیا دی سے وہ زینت ہے مال اور پتر دنیا دی خوبصورتی ہے والباقیات الصالحات نیک بیٹیاں صالح بیٹیاں جیڑیاں نے رب العالمین دے نزدیک باقی رہن والیاں اور رب العالمین دے نزدیک زیادہ مقدم اور بہتر نے اللہ دے کولو دعائے اللہ ساڑیاں اولاداں نو ساڑیاں اکھاں دی ٹھنڈک بنائے جنہ دے کول اولاد نہیں اللہ اپنی رحمت دے نال میرے سمیت انہاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین